لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل وسلم على سيدنا محمد مبارك وسلم صلى الله تعالى على حبيبه محمد وعليه وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وفوض أمري إلى الله إن الله بصير بالعباد يا پروردگار عالم جنہ اہتمام کیتا گیا ہے ذکر و اذکار ہوئے ہیں سناخانی ہوئی ہے اسی طرح ہی بیانات ہوئے نے مولا کریم غلطیاں کوتاہیاں معاف فرما کے سب کچھ قبول و منظور فرما حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دی بارگاہ اقدس دے اندر ہدیہ پیش کرنے قبول و منظور فرما آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صدقے وسیلے حضور دی امت دے جن نے بھی کلمہ پڑھنے والے اس دنیا تو رخصت ہو چکے نے سب دے روان وصال ثواب کرنے قبول و منظور فرما حضور خصوصی طور پہ حضور قلندر بابا اولیاء رحمت اللہ تعالیٰ علیہ دی روح اقدس نو پیش کرنے قبول و منظور فرما اس طرح ہی سلسلہ عظیمیاں دے جائیں راکین جن نے انتقال فرما چکے نے سب دی روان وصال ثواب کرنے قبول و منظور فرما حاضرین مجلس جن بھی لوگ موجود نے انہاں دے آل و جال وچوں جن نے ساڈے سب دے آل و جال چ فوت ہو چکے نے سب دی بخشش و مغفرت فرما مولا کریم حاضرین محفل دی نیک دلی مراداں پوریاں فرما اس مراقبال نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما مرشد کریم نو صحت تندرستی عطا فرما یا الہ العالمین انہاں دی تعلیمات دے اتے سانو سب نو عمل دی توفیق عطا فرما مولا کریم جی نے بیمار نو شفا عطا فرما جے اولادوں نیک اور صالح اولاد عطا فرما جن مقروض نو انہاں دے قرضے دور فرما مولا کریم سب دے گھراں دے اندر خیر وفیت فرما مولا کریم سب دے بچیاں نو نیک اور سعادت مند بنا مولا کریم مسافراں دی خیر فرما ربنا آتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر صلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلی آلہ واصحابہ ازواجہ وذریاتہ البیت اجمعین برحمۃ